نیچ اوقات وسار چھوڑن دن جذبات وچ اکثر آ کے بندے نیچ اوقات وسار چھوڑن دن جذبات وچ اکثر آ کے اور اپنی نسل دی سیاپ کرن دن کسیاں تے روب جما کے اے اپنی نسل دی سیاپ کرن دن کسیاں تے روب جما کے تے اسی کل تائیں حسرت کے ہاسے وہ نہیں وے دے اندر نہ جا کے وہ انجے ویلی ٹاور بنائی رکھ دین اے لٹھے تے کاٹ نہ پا